اللہ ایڈا بخت لایا ہے، مٹی نوں ہتھ چا لائے تے مٹی سونا بن جائے۔ واہ، کیا بات، کیا بات۔ ایویں اج کل میڈیا دا دور ہے، ویڈیو تے موبائل نکے لئی بیٹھے ہن، پردے چ گل کرنی چاہیدی ہے، سختیاں بڑیاں ہن۔ کہیں دے چولے تے لکھے چا تے چولا کروڑاں دا وک جاوے۔ واہ واہ۔ بھائی جان توجہ کرنی ہے۔ بخت ہریا ہے، ایہہ بختاں دی کھیڈ ہے، دیہاڑیاں دا فرق ہے۔ بخت ہریا ہے تے جیہڑے بندے جیب چوں خرچہ کر کے اوہدے حلقۂ احباب وچ رلے آن نا اوہدے نال، اوہے ہک ہک کر کے چھوڑ کے جاون لگ گئے۔ نال آلے آ کے بانہہ چوں نپیا ہے۔ اس آکھیا، باہو بیلی چھوڑ کے جاندے پئے نیں، اوکھا ویلا ای، آزمائش دا وقت ای، بیلیاں نوں سد لا۔ اوہدی بانہہ چھڑا کے نا، ٹھڈا ساہ بھر کے آہدا ہے کہ تینوں پتہ ہی نہیں بیلی کی ہوندن۔ آہدا ہے کہ بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے۔ بسم اللہ، وسدے رہو راوی ہے، سلامت رہو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ جی، بہت شکریہ پنوں خان۔ سائیں، تہاڈیاں محبتاں ہونیاں چاہیدیاں سامنے والے بھرا، آخری بندے تک۔ بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے۔ اوئے بٹ گھتنا ایہو جہے لگدے نوں، جیہڑا اوکھ اچ منہ پرتاوے۔ تے راوی آلیو، زندگی دا اک اصول ہے، سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، جداں وقت آزمائش دا آوے۔ او جیہڑا نال کھلووے، بسم اللہ، جیہڑا چھوڑ کے جاندا جاوے۔ وسدے رہو جی، سلامت رہو جی۔ بسم اللہ۔ سٹیج تے بیٹھے ہوئے میرے بہت ہی پیارے بھائی، بسم اللہ جی، میرے بہت ہی پیارے بھائی شہراز وٹو صاحب، بسم اللہ، بھائی ملازم کرپالوی صاحب، جملہ احباب، ہک دوہڑا راوی دی غیور عوام دی نذر کر رہے ہاں۔ راوی دا کنارہ، لفظ شناس تے سخن شناس دوست، کہ ہتھ چمدا ہے ملک خوشامد توں جداں ٹھیک دیہاڑے ہوون۔ بسم اللہ، سلامت رہو۔ آ جیہڑے پول دے نال بیٹھے ہو، بڑے گھر چ کدی نہیں بولے چلے۔ ایڈا سیریس ہو کے، دربار والے واسطے ہی تھوڑی جہی چہرے تے مسکراہٹ ہونی چاہیدی ہے۔ چلو بولو نہیں تے چہرے تے تر و تازہ ہونے چاہیدے نیں۔ سائیں تھکیڑا نہیں جڑاونا، سلامت رہو۔ ہتھ چمدا ہے ملک خوشامد توں، جداں ٹھیک دیہاڑے ہوون، بندے عاقب ہس کے سہہ ویندن، جیڈے بول کراڑے ہوون۔ تے شہباز بھرا، دینہہ ہرن تاں دیونے دینہہ پمدن۔ کیہڑے؟ جیہڑے کہیں تے چاڑھے ہوون، اوئے اوہے باہندن ہاں تے مونگ ڈل کے، جیہڑے ہاں دے ساڑے ہوون۔ بسم اللہ جی، بہت شفقت جناب، محبتاں جناب دی، اللہ سلامت رکھے۔ تہاڈیاں محبتاں، بسم اللہ جناب۔ رائے صاحب، بہت شکریہ، بہت مہربانی، اللہ تہانوں سلامت رکھے۔ سائیں بہت نوازشاں، بہت محبتاں، بسم اللہ حضور، بہت نوازش۔ سائیں دوہڑے تے توجہ کرنی ہے۔ بسم اللہ جی، بہت شکریہ۔ دوہڑے تے توجہ کرنی ہے قبلہ۔ ایہہ وقت انج دا ہے، اس لئی تہاڈا اتنا بول پونا، ایہہ پیر فقیر دا معجزہ ہے۔ اے نال میرے بھتریے نے جگا چھوڑی۔ ہو پترو، اگوں کسے شے چ لگنا ہے۔ بسم اللہ۔ چلو، ایہہ بچے چھوٹے، انہاں دا تاں مڑ سمن بندا ہے نا، ہے لک نہیں، ہے لک نہیں۔ سائیں توجہ کرنی ہے دوہڑے تے، بھائی جان، دوہڑے تے توجہ کرنی ہے کہ بہوں اوکھا ہے سفر محبتاں دا، لگ پیندن گھر سجناں تے۔ بسم اللہ، بہت شکریہ جی نمبردار صاحب، خصوصی توجہ کرنی ہے۔ بہوں اوکھا سفر محبتاں دا، لگ پیندن گھر سجناں تے۔ اور راوی آلیو، لہو جگر دا دیونا پئے ویندا ہے کئی واری پیار دے ناں تے۔ سائیں، ہک مشورہ دیندا پیاں کہ دھپ جال کے عاقب لحظے دی، دھپ جال کے عاقب لحظے دی، ساری عمر بہی وے چھاں تے۔ او سونا گلدا اے پوند کٹھالیاں وچ، تاں لوڈ کریندا اے ہاں تے۔ بسم اللہ۔ بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ میرے پیارے بھائی جناب نواب امان اللہ خان جوئیہ صاحب دا ہک حکم آہی، رستے چ گڈی چ انہاں حکم کیتا ہے، ہک نظم دا ہک حصہ سوشل میڈیا تے اج کل وائرل ہویا ودا ہے۔ اس نظم دے دو حصے ہن، ہک حصہ بہت گھٹ دوستاں سنیا ہویا ہے، میرا دل ہے تساں بھراواں تک پہنچا دیواں۔ میں اپنے بچپن دی ابتدا وچ کسے توں لفظ شراب سنیا۔ کیا بات۔ بسم اللہ۔ سائیں، میں اپنے بچپن دی ابتدا وچ، بڑا لمبا سفر کر کے آیا، تھکیڑا وی ہے، لیکن تساں تھکیڑا لاہ دتا ہے۔ میں اپنے بچپن دی ابتدا وچ کسے توں لفظ شراب سنیا، بڑی خراب اے چیز لوکو، میں مولوی دا خطاب سنیا۔ شراب ورگی سواد کائی نہیں، میں ہک شرابی دا قول سنیا۔ شراب خانے دا مستی بھریا، عجیب تر ہے ماحول سنیا۔ جے اکھیں موٹاں تاں ذہن بھٹکے، شراب خانے دے خواب ویکھاں۔ بہت شکریہ قبلہ، بہت نوازش۔ جے اکھیں موٹاں تاں ذہن بھٹکے، شراب خانے دے خواب ویکھاں۔ جے اکھیں کھولاں تاں شوق ابھرے۔ بہت شکریہ جی چھوٹے بھائی، اللہ سلامت رکھے جی، جوانیاں مانو۔ سائیں، اکھیں نوٹاں تاں ذہن بھٹکے۔ بہت مہربانی ملک صاحب۔ اکھیں نوٹاں تاں ذہن بھٹکے، شراب خانے دے خواب ویکھاں۔ جے اکھیں کھولاں تاں شوق ابھرے، کدی تاں میں وی شراب ویکھاں۔ شباب چڑھیا، شراب ڈٹھی، شراب پیون تے تل گیوسے۔ شرابی آسے شراب پی کے، شرابی اکھیں تے ڈل گیوسے۔ وسدے رہو جی، سلامت رہو۔ بسم اللہ حضور، بہت شکریہ، بہت مہربانی۔ ساری ڈوگریاں، بسم اللہ جی، بہت شکریہ۔ میں او وی سنا دینا۔ سائیں، اتھوں تک تساں سن لیا، اگے وی شاید تساں سنیا ہوسی کہ شرابی اکھیں تے ڈل گیوسے۔ راوی والے بندے ہو، لفظ ضائع نہیں کرنے، خاص طور تے شعراء کرام، بھائی شراز، پنو خان، جانی کھچی، سائیں توجہ کرنی ہے۔ شرابی آسے شراب پی کے، شرابی اکھیں تے ڈل گیوسے۔ کیویں؟ خمار بھریاں شریر نظراں، عجیب مستی دے نال ڈٹھا۔ چس لینی ہے بھائی جان۔ خمار بھریاں شریر نظراں، عجیب مستی دے نال ڈٹھا۔ جگر تے چلیا نگاہ دا خنجر، جہان بسمل دا حال ڈٹھا۔ جگر تے چلیا نگاہ دا خنجر، جہان بسمل دا حال ڈٹھا۔ توجہ کرنی ہے، جہان بسمل دا حال ڈٹھا۔ نہ مار تھاں تے خدا دے ناں تے، نہ مار تھاں تے خدا دے ناں تے، کریندے فریاد رہ گیوسے۔ نشہ محبت دا انج دا چڑھیا، بغیر پیون توں ڈھہ گیو۔ نشہ محبت دا انج دا چڑھیا، بغیر پیون توں ڈھہ گیوسے۔ شرابی اکھیاں دا جام پی کے انوکھا دل نوں سکون آیا۔ شراب خانے نوں کنڈ چا کیتی تے بہہ کے پیون دا ناں نہ چایا۔ شراز وٹو، بہہ کے پیون دا ناں نہ چایا۔ کیوں؟ نشیلے نیناں دی ہکے جھلکی وکھا نظارے کروڑ چھوڑے۔ نشیلے نیناں دی ہکے جھلکی وکھا نظارے کروڑ چھوڑے۔ سرائیاں چا کے وگائیاں عاقب تے جام شیشے دے تروڑ چھوڑے۔ جی سلامت، جی سلامت رہو۔ بسم اللہ جی، بسم اللہ جی۔ تاڑی سارے رلا کے مریسو نا۔ بسم اللہ۔ بھائی جان، میرے بھائی حکم کیتا ہے، میں تمہیداں نہ بننا چاہندا، استاد بیٹھے نیں، لیکن استاداں نوں وی پتہ ہے تے ایہہ جیہڑی راوی دی سرزمین ہے، خاص طور تے ایہہ خطہ ہے نا، ایہہ شاعری نال اتنی محبت کرن والے دوست ہن۔ میرے بھرا پنو اس شاعری دے مگر پتہ نہیں کتنیاں بکریاں جاندیاں کیتیاں۔ جی بسم اللہ۔ بھائی جان، مریض ہے، دنیا جہان دے حکیماں جواب دے چھوڑے۔ صبا دا بھرا، توجہ کرنی ہے۔ دنیا جہان دے حکیماں طبیباں جواب دے چھوڑے۔ آخری اوڈھا منجی تے چا کے وقت دے حکیم لقمان کول لایا ہے۔ وقت دے حکیم لقمان کول لایا ہے۔ مریض دی حالت ڈٹھی نا، سوچی پائی۔ جی بسم اللہ۔ بھائی جی، کوئی مرے تے تاں وی ساڈا فائدہ ہے، تے کہیں دی شادی ہووے تاں وی فائدہ ہے، عرس لگے تے تاں وی، کوئی رولا نہیں۔ بھائی ملازم کرپالوی صاحب، تہاڈیاں محبتاں۔ مریض دی حالت ڈٹھی ہے نا حکیم، بڑا پریشان۔ انہاں آکھیا، حکیم صاحب، گل تاں دسو آ، کیوں پریشان ہو؟ حکیم آہدا ہے، مینوں اس دی مرض دا تاں پتہ لگ گیا ہے، لیکن علاج دا طریقہ ایہہ ہے کہ ہک بندہ سد لیاؤ جیہڑا اس پورے علاقے نوں جاندا ہووے۔ بھائی جان، جناب دیاں محبتاں ہے نا، توجہ بھائی جان، ایہہ عزیز آمدے جاندے رہندے تے سلسلہ ہے نا۔ بسم اللہ جی، سلامت رہو۔ سائیں، ہک بندہ اوہ لایا ہو، کھچی صاحب، جیہڑا پورے علاقے نوں جاندا ہووے، انہاں ہک بندہ لایا آندا۔ ایں منجی تے مریض پیا تے نال انہاں موڑھا گھت دتا تے اس بندے نوں انہاں بہایا۔ بزرگ وی بیٹھے۔ ہن طریقہ کی اس لایا؟ اس مریض دی نبض تے ہتھ رکھیا۔ اوہ جیہڑا بندہ منگایا نا، جیہڑا پورے علاقے نوں جاندا، اوہنوں اس آکھیا، میں ہن مریض دی نبض تے ہتھ رکھدا پیاں، توں اس پورے علاقے دے پنڈ گننے۔ بھائی جان، حکیم دا مریض دی نبض تے ہتھ ہے، اس بندے پنڈ گننے شروع کیتے ہن، چک گننے شروع کیتے ہن، موضع گننے شروع کیتے ہن۔ گندیاں، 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 اس ہک پنڈ دا ناں چایا ہے، مریض دی نبض پھڑکی۔ اس آکھیا، رک جا، رک جا، رک جا، کم نیڑے لگ گیا ہے۔ ہن انج کر، اس پنڈ دے بازار گن۔ اس بازار گننے شروع کر دتے ہن قبلہ۔ گندیاں، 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 اس ہک بازار دا ناں چایا ہے، مریض دی نبض مڑ پھڑکی۔ اس آکھیا، رک جا، کم ہڈوں نیڑے لگ گیا ہے۔ اس بازار دیاں گلیاں گن۔ گندیاں، گندیاں، گلی دا ناں چایا، اس مریض دی نبض پھڑکی ہے۔ اس آکھیا، رک جا، اس گلی دے گھر گن۔ گندیاں، گندیاں، اس گھر دا ناں لیا ہے، مریض دی نبض پھڑکی۔ اس آکھیا، رک جا، اس گھر دے فرد گن۔ فرد گندیاں گندیاں سائیں، اس ہک فرد دا ناں چایا ہے، مریض دی نبض نہیں پھڑکی، مریض پیا پیا سارا پھڑکن لگ گیا۔ سلامت رہو جی۔ جس لے حکیم ویکھے نا اوہدی حالت، اس آکھیا، آ بندہ اینوں وکھا دیو، امید ہے ٹھیک ہو جاسی۔ انہاں آکھیا، اس شہر وچ ساڈا آون جاون ہی بند ہے۔ بسم اللہ جی، بہت شکریہ۔ کوئی طریقہ اس توں علاوہ حل کوئی نہیں۔ ہن اوہدا ویس وٹا کے نا، منگتیاں والا ویس، ہتھ وچ کاسا، پاٹے ہوئے کپڑے، اس پنڈ وچ گھلیا نے، اس دروازے تے گیا ہے جتھے اس نوں ویکھنا سوں، بوہا کھڑکایا سوں، تے اللہ دی کرنی ایہہ ہوئی ہے کہ اوہ باہر نکلیا ہے، دھمی نال دا ویلا ہی، اوہ باہر نکلیا ہے۔ کوئی ڈاکٹر حکیم اتھے بیٹھے ہوسن، کدی کدی اوور ڈوز دوائی وی نقصان دیندی ہے۔ سائیں، جس لے اوہ باہر نکلیا نا، اوہدے ذہن وچ آئی بھئی اینوں ویکھ کے بچ جاساں، لیکن وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ ہویا کی کہ دوا توں پہلے شفا دی سونہہ ہے، طبیب سائل دی جان جان کر لیا اے۔ یار وسدے رہو، بسم اللہ جی، جوانیاں مانو۔ سائیں، دوا توں پہلے شفا دی سونہہ ہے، طبیب سائل دی جان کڈھ لئی۔ کہیں دا کیہڑا قصور، اپنے نصیب سائل دی جان کڈھ لئی۔ کیویں گلیاں زلفاں نوں اتھاں، بسم اللہ جی، میرا پیارا بھتیجا عابد کھرل صاحب، بسم اللہ جی، بہت شکریہ۔ سائیں، دوا توں پہلے شفا دی سونہہ ہے، طبیب سائل دی جان کڈھ لئی۔ کہیں دا کیہڑا قصور، اپنے نصیب سائل دی جان کڈھ لئی۔ جو گلیاں زلفاں نوں ہتھاں اتے بڑی نفاست دے نال چا کے او باہر آیا تاں اس دے ہاسے غریب سائل دی جان کڈھ لئی۔ سلامت رہو جی۔